والذین ماہو اشداء علی الکفار رحماء بینہم تراہم رکعا سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا سیماہم فی وجوہہم من اثر السجود ذالک مثلہم فی التوراۃ ومثلہم فی الانجیل۔ میرے محبوب پیغمبر دی جماعت آپس اندر بڑے رحم دل نے، آپس اندر روحا ماؤ بینہم دی تصویر نے، آپس اندر بڑے خوش اخلاق نے، لیکن کفار واسطے، اسلام دے دشمنہ واسطے، اسلام دے باغیاں واسطے، رب دے توحید دی بغاوت کرن والیاں دے خلاف اشداء علی الکفار، اشداء علی الکفار۔ او میرے محبوب پیغمبر دے صحابہ جنہاں نے اپنی جان اپنے مال دے بدلے رب نال تجارت کی تھی، مال خون دے بدلے رب نال تجارت کرنے والے، ان اللہ اشترى من المؤمنین انفسهم اموالهم بان لهم الجنہ یقاتلون فی سبیل اللہ فیقتلون ویقتلون وعدا علیہ حقا فی التوراۃ والانجیل والقرآن ومن اوفی بعہدہ من اللہ فاستبشروا ببیعکم الذی بایعتم بہ وذالک ھو الفوز العظیم۔ جان اور مال دے بدلے رب نال تجارت کرنے والے میرے محبوب پیغمبر دے یار، میرے محبوب پیغمبر دے ساتھی اور میرے محبوب پیغمبر دے یاراں وچوں میں ایک یار دا تذکرہ آپ حضرات دے سامنے بیان کرنا چاہنا۔ میرے محبوب پیغمبر دا ساتھی عبد العزیٰ اجے مسلمان نہیں ہویا، کلمہ نہیں پڑھیا، رب دی توحید دا اعلان نہیں کیتا، نبی علیہ السلام دے کول ہوندا ہے۔ ایک دن اسلام دی دولت مالا مال ہویا، توحید دا رنگ مزین ہویا، گھر گئے، دروازہ کھڑکایا، باپ آیا، پتہ چلیا، دسیا کہ میں مسلمان ہو گیا ہوا، اس محبوب دا میں کلمہ پڑھ لیا ہے۔ جیڑا ماں باپ اولاد کھولو ہر چیز قربان کرنے والا اس باپ نے کرو کر دیتا، تو دروازے اندر داخل نہیں ہو سکتا، یا کلمہ چھڑ دے پھر تو اس کار اندر داخل ہو سکنا ہے۔ پھر باپ نے ایسی سختی کی تھی، ماں نے ایسی سختی کی تھی، جڑا لباس اپنے جسم تے کپڑے پائے نے، باپ نے وہ کپڑے بھی اتار لے۔ ایک کپڑے بھی ساڈے نے جا جا کے جدا کلمہ پڑھے آئی، جنہوں اپنا محبوب منے آئی، او دے کول چلا جا، ماں کے ترلا پایا، ماں نے ایک کپڑا ٹاٹ پرانا بسیدہ دیتا، انہوں دو ٹوٹے کر کے اپنی شرم بانو ڈام کے چلا جاندہ ہے۔ رات دی تاریکی ہے، رات دا ویاہ میں اندھیری رات ہے، فجر تو پہلو میرے محبوب پیغمبر دے دروازے دے سامنے جا کے بیٹھ جاندہ ہے۔ میرے محبوب پیغمبر دے دروازے دے سامنے بیٹھ جاندہ ہے۔ نبی علیہ السلام جدو تہجد واسطے باہر نکلے، دیکھیا کون؟ کہنے لگا میں عبد العزیٰ وا، کلمہ پڑھ لے آئے، ماں نے کرو کر دیتا ہے، باپ نے کرو کر دیتا ہے۔ نبی علیہ السلام نے سینے نہ لگایا،
سینے نہ لایا، مسجد اندر چلے گئے۔ وقت گزرتا گیا، اس کا نام امام کائنات نے پہلو عبد العزا ہے، پھر میرے محبوب پیغمبر نے عبداللہ رکھیا۔ ایام گزرتے گئے، وقت گزرتا گیا، ایک جنگ دے موقع تھے، اے صحابی رسول شہید ہو جاندہ ہے۔ نبی علیہ السلام نے پتہ چلیا، نبی علیہ السلام نے ایدی قبر کھودی، پھر صحابہ نے حکم دیتا اینو کفن میں خود پہنانا ہے اور اس نو قبر کی میں خود اتارنا ہے۔ جنہیں اسلام واسطے ہر چیز قربان کیتی ہے، اسلام دی آپ یاری واسطے، اللہ دی توحید واسطے، امام کائنات دی ختم نبوت واسطے ہر چیز لٹا دیتی ہے۔ او دی شان، او دا مقام امام کائنات، کفن بھی خود پہنان دینے، قبر اندر بھی خود اتار دینے۔ سیدنا حضرت سعد بن ابی وقاص رضی اللہ تعالیٰ عنہ جدو انہوں قبر اندر اتاریا جا رہا ہے، امام کائنات اپنے ہتھاں دے نال قبر اندر اتارے نے۔ حضرت سعد بن ابی وقاص رضی اللہ تعالیٰ عنہ زاروں کی تار رو رہے نے۔ دل اندر خیال پیدا آیا، کاش اس جگہ تھے اج میں ہوندا، رب دے رستے اندر شہید ہوندا تے امام کائنات میں خود دفنا دے۔ اینا مقام، اینی عظمت، اینی شان میرے محبوب پیغمبر دے یاراں دی اور میرے محبوب پیغمبر دے ساتھیاں دی۔ او بھی وقت آیا، سیدنا امام الانبیاء، خطیب الانبیاء، ساری کائنات دے سردار پیغمبر حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم تشریف فرما نے۔ عروہ ثقفی نبی علیہ السلام دی داڑھی اندر ہاتھ لگا رہا ہے۔ سیدنا حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ نے ویکھیا، میان چو تلوار نکالی اور اس بات کا اعلان کیتا، اے عروہ اگر تو دوبارہ اپنا نپاک ہاتھ محبوب پیغمبر دی داڑھی اندر لگایا، میں تیری گردن نو اتار دیاں گا۔ اے سارا معاملہ جدو عروہ ثقفی نے ویکھیا، عروہ ثقفی نے نبی دے یاراں نو ویکھیا، عروہ ثقفی نے محبوب پیغمبر دے ساتھیاں نو ویکھیا، عروہ ثقفی نے محبوب دی جماعت نو ویکھیا۔ جدو واپس گئے پوچھیا گیا، عروہ کی ویکھ کے آیا ہے، کی نظارہ کر کے آیا ہے؟ جڑی ترجمانی کی تھی، او کہے عروہ ثقفی قریشان جا کے، او کہے عروہ ثقفی قریشان جا کے، میں شاہاں دے شاہی، میں شاہاں دے شاہی، او کہے عروہ ثقفی قریشان جا کے، میں شان دے شاہی درباران ڈٹھا، او کہے عروہ ثقفی قریشان جا کے، میں شان دے شاہی درباران ڈٹھا۔ او زمانے وچ انج دی، او زمانے وچ انج دی مثال نہیں مل دی، او زمانے وچ انج دی مثال نہیں مل دی، جے میں محمد دے یاران ڈٹھا۔ او زمانے وچ ایسی مثال نہیں مل دی، او زمانے وچ ایسی مثال نہیں ملدی، جویں میں محمد دے یاران ڈٹھا۔ او کرن وضو، او کرن وضو، کرن وضو دے قطرے، نبی علیہ السلام جدو وضو کر دے، وضو دے قطرے زمین تے ڈگ دے، او گرن قطرے وضو، او پج پج کے پکڑن، او گرن وضو قطرے، او نس نس کے پکڑن، محبت نال مل دے رخساراں نو ڈٹھا۔ کہ اس قطریاں نو،
وہ اپنے جسم دے نال مل دے نے، اپنے جسم دے نال مل کے سعادت سمجھتے نے، وہ اعلیٰ لوگ نے، وہ کامیاب لوگ نے، وہ جماعت اعلیٰ ہے، وہ ساتھی اعلیٰ نے، وہ جنت والے نے، محبوب بھی اعلیٰ ہے، محبوب بھی اعلیٰ ہے، وہ دے منن والے بھی اعلیٰ نے، کامیاب نے، تے جنہاں نوں رب آکھے کامیاب نے، رب آکھے جنتی نے، رب آکھے جنت دے سردار نے، اور جنہ دی وجہ تو اسلام کونے کونے تے پہنچے آئے سیدنا حضرت بلال رضی اللہ تعالی عنہ، اور مکے دیاں گلیاں اندر گسیٹیا گیا، تتی ریٹا تھے لٹایا گیا، لیکن احد ہی پکاریا، لا الہ الا اللہ محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دا ورد اجاگر کیتا، اہل دل نے اعلان کیتا، او پوج پوج بہت ساری عمر نگا لئی، او پوج پوج بہت ساری عمر نگا لئی، شکر خدا دا دولت وحدت دی پا لئی، او پوج پوج بہت ساری عمر نگا لئی، شکر خدا دا دولت او وحدت دی پا لئی، او پڑھ لیا کلمہ دلوں، او پڑھ لیا کلمہ دلوں احمد سردار دا، او پڑھ لیا کلمہ دلوں احمد سردار دا، نام محمد والا کال جٹھار دا۔ کون میرے محبوب پیغمبر دے ساتھی، کون میرے محبوب پیغمبر دی جماعت جنہ دے بارے محبوب پیغمبر نے کیا، لا تسبوا اصحابی، میرے صحابہ نو برا نہ آکھو، انہاں نو گالی نہ دیو، اے عظیم لوگ نے، اے دانشور لوگ نے، اے سیانے لوگ نے، انہاں دی وجہ تو اسلام کونے کونے تے پہنچے آئے، انہاں دا انہاں مقام ہے، انہاں دی انی عظمت ہے، انہاں دی انی شان ہے، انہاں دی بلندی ہے۔ عام بندہ احد پہاڑ دے برابر رب دے رستے اندر سونا خرچ کرے، میرے محبوب پیغمبر دا ساتھی ادھا کلو جاؤں اللہ دے رستے اندر خرچ کرے، احد پہاڑ دے برابر سونا خرچ کرنے والا بھی صحابی رسول دی عظمت نو نہیں پہنچ سکتا، او دے مقام نو، او دی بلندی نو، او دی رفت نو نہیں پہنچ سکتا۔ میرے دوستو بزرگو، اللہ نے سانو مسلمان بنایا ہے، اس محبوب پیغمبر دا امتی بنایا ہے، صحابہ کرام دا جانشین بنایا ہے، اے امت بھی اعلیٰ ہے، اے امت بھی بہترین ہے، اے نبی بھی اعلیٰ، اے امت بھی اعلیٰ، او دے منن والے بھی اعلیٰ، میرے محبوب پیغمبر دے سارے صحابہ، ائمہ دین، اولیاء کرام، اولیاء اعظام سارے اعلیٰ نے، شان و شوکت والے نے۔ اے امت کیڑی ہے، کنتم خیر امت اخرجت للناس تامرون بالمعروف وتنہون عن المنکر، نیکی دا حکم دین والی، اچھائی دا حکم دین والی، اور برائی تو لوگاں نو روکن والی، اے امت بھی اعلیٰ ہے، اور میرے محبوب پیغمبر دے او ساتھی بھی اعلیٰ نے، اور او صحابہ نو، اونا ساتھیاں نو منن والے بھی سب تو اعلیٰ نے، کامیاب نے، او کون نے، او اہل توحید نے، او اہل توحید نے جنہ دی دعوت لا الہ الا اللہ دی دعوت ہے، امام کائنات دی ختم نبوت دی دعوت ہے، امام کائنات دی رسالت دی دعوت دین والے اس زمین تے صرف اہل الحدیث نے، اہل توحید نے، جنہ نے اس ملک پاکستان نو بنان واسطے لکھاں قربانیاں دتیاں، اپنا خون پیش کیتا، اپنیاں جاناں پیش کیتیاں، اس ملک نو حاصل کیتا، اس پیارے ملک نو
اس پاکستان نو اس پیارے ملک نو حاصل کرنے واسطے اہل توحید نے لکھاں قربانیاں دے کے اس ملک نو حاصل کیتا۔ لا الہ الا اللہ دے نظام واسطے، امام کائنات دی رسالت نو عام کرنے واسطے، اسلام دا بول بالا کرنے واسطے ساڈے باوجداد نے قربانیاں دتیاں، اس ملک نو حاصل کیتا کہ اس ملک اندر آزادانہ طور تھے لا الہ الا اللہ دا قانون ہوئے گا، امام کائنات دی ختم نبوت، امام کائنات دی رسالت، امام کائنات دی سنت اجاگر ہوئے گی۔ لیکن بد قسمتی دے نال اس ملک اندر او نظام نہ آیا، بد قسمتی دے نال او شریعت نفاذ اسلام اس ملک اندر نافذ نہ ہوئی۔ اونا جگیردار پارٹیاں دی وجہ تو، اونا سرمایہ دار پارٹیاں دی وجہ تو اس ملک دی بد قسمتی، لکھاں لوگاں نے خون دیتا، مال لٹایا، جاناں پیش کی دیا کہ ایسا خطہ، ایسا ملک اسی حاصل کرنا والے ہاں جڑا لا الہ الا اللہ دے نظام تے قائم ہو رہا ہے۔ لیکن بد قسمتی دے نال او نظام اس ملک اندر نہ آیا، اور اللہ دے فضل و کرم دے نال اور رب کائنات دی رحمت دے نال اے وقت دور نہیں جدو اس ملک پاکستان اندر انشاءاللہ اللہ دی توحید دا اعلان بھی عام ہوئے گا، اور امام کائنات دی ختم نبوت دا دھمکا، امام کائنات دی رسالت عام ہوئے گی۔ اس ملک اندر نفاذ اسلام آئے گا۔ جنہ لوگاں نے قربانیاں دیتیاں انہاں دا خون اللہ دے فضل و کرم دے نال رائے گا نہیں جائے گا۔ میرے دوستو بزرگو، اہل توحید جنہ دی دعوت اللہ دے قرآن دی دعوت ہے، اور امام کائنات حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے فرمان دی دعوت ہے۔ ترکت فیکم امرین لن تزلوا ما تمسکتم بہما کتاب اللہ و سنت رسولی۔ اہل حدیث دی دعوت ایک اللہ دے قرآن دی دعوت ہے، ایک امام الانبیاء دے فرمان دی دعوت ہے۔ ساڈے اندر کمیاں خطائیاں، ساڈے اندر غلطیاں ہزاراں نے، لیکن مسلک اہل حدیث اندر اہل توحید دا جیڑا منہج ہے، اہل توحید نے جیڑا منہج بنایا ہے، وہ صحابہ اکرام رضوان اللہ علیہ اجمعین دا جیڑا منہج سی، وہی منہج اہل حدیث دا ہے۔ میرے دوستو بزرگو، اس اہل حدیث دی آواز اللہ دے فضل و کرم دے نال، اہل توحید دی آواز اس ملک پاکستان اندر گونجے گی۔ امام کائنات دا ختم نبوت دا دھمکا، اللہ دی توحید بذریعہ جمعیت اہل حدیث پاکستان، آواز اللہ دے فضل و کرم دے نال گونجے گی۔ اے جمعیت اہل حدیث پاکستان، او جماعت جدی آبیاری جدوں آبیاری واسطے حضرت علامہ عیسیٰ علیہ ظہیر شہید رحمت اللہ علیہ نے اپنی جان دا نذرانہ پیش کیتا۔ حضرت علامہ حبیب الرحمان یزدانی، محمد خان نجیب نے، عبد الخالق قدوسی نے اپنی جانہ دا نذرانہ پیش کر کے اس جمعیت اہل حدیث پاکستان دی بنیاد رکھی۔ اینو ختم کرنے والے، اس نو دبانے والے مٹ جان گے، ختم ہو جان گے۔ جمعیت اہل حدیث پاکستان ایک روشن چراغ ہے، چمکتا ہویا ستارہ ہے۔ اے اللہ دے فضل و کرم دے نال غروب نہیں ہو سکتا۔ انہاں دی آواز قرآن دی دعوت ہے، امام کائنات حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے فرمان دی دعوت ہے۔ اللہ پاک دے حضور دعائے مولا کریم سانو اہل توحید نو، اہل حدیث نو آپس اندر محبت، پیار، عقیدت، الفت دا اظہار کرن دی توفیق عطا فرمائے۔ میرے دوستو بزرگو، صحابہ اکرام رضوان اللہ علیہ اجمعین آپس اندر روحا ماؤ بینہم دی تصویر سن۔ اگر اہل توحید، اہل حدیث
तमाम तर कट्ठे होके आपस अंदर अल्लाह दी तौहीद वास्ते इमाम कायनात दी खत्म नबूवत वास्ते मोहब्बत दा उल्फत दा अकीदत दा इजहार करनगे। इस मुल्क पाकिस्तान अंदर अल्लाह दी तौहीद दा ऐलान होएगा और इमाम कायनात दी खत्म नबूवत दा इंशाअल्लाह प्रचार होएगा। व आखिरु दावाना अल्हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन।